وسلم علیکہ یا حبیب اللہ۔ جد مراں سرکار دا نام لے کے دفنان والے ہو کرم کما چھڑیو۔ جدوں مراں سرکار دا نام لے کے دفنان والے ہو کرم کما چھڑیو۔ جاندا ہووے مدینے نو راہ جیڑا اس راہ تے قبر بنا چھڑیو۔ لکھ کے کفن تے نام سرکار والا کفنی گلے دے وچ لٹکا چھڑیو۔ بند قبر سردار دی کرن لگیاں مٹی شہر مدینے دی پا چھڑیو۔ مٹی شہر مدینے دی پا چھڑیو۔ نہایت اختصار نال دو تین شعر پڑھنے وقت دا مناسبت دے نال وقت تے ختم ہی ہو گیا تقریباً۔ قبر وچ فرق پہ جانا، قبر وچ فرق پہ جانا، خاصاں دا تے عاماں دا۔ قبر وچ فرق پہ جانا، خاصاں دا تے عاماں دا۔ کفن میلا نہیں ہونا، کفن میلا نہیں ہونا، محمد دے غلاماں دا۔ قبر وچ فرق پہ جانا، خاصاں دا تے عاماں دا۔ محمد دے وسیلے باج بیڑا پار نہیں ہونا، محمد دے وسیلے باج بیڑا پار نہیں ہونا، بیڑا پار نہیں ہونا۔ اگاں تینوں پتہ چل سی، اگاں تینوں پتہ چل سی، نبی دے احتراماں دا۔ کفن میلا نہیں ہونا، محمد دے غلاماں دا۔ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، کفن میلا نہیں ہونا، محمد دے غلاماں دا۔ سانوں ہر چیز ملدی ہے نبی دی آل دا صدقہ، سانوں ہر چیز ملدی ہے نبی دی آل دا صدقہ، نبی دی آل دا صدقہ۔ سانوں ہر چیز ملدی ہے نبی دی آل دا صدقہ۔ وسیلہ دے کہ جد منگیے، وسیلہ دے کہ جد منگیے، انہاں دے پاک ناماں دا۔ کفن میلا نہیں ہونا، محمد دے غلاماں دا۔ انہیں بچنا جنوں ملنی میرے سرکار دی نسبت، انہیں بچنا جنوں ملنی میری سرکار دی نسبت، میرے
सरकार दी निस्बत बड़ा बेड़ा हशर होना बड़ा बेड़ा हशर होना हशर विच बेलगामां दा कफन मैला नहीं होना मुहम्मद दे गुलामां दा ताइयों दो फेद दरूदां दे असी पढ़ पढ़ के घलने आखिरी शेर ताइयों तोहफे दरूदां दे असी पढ़ पढ़ के घलने ताइयों तोहफे दरूदां दे असी पढ़ पढ़ के घलने असी पढ़ पढ़ के घलने अमीरों थे अजर मिलना अमीरों थे अजर मिलना दरूदां ते सलामां दा कफन मैला नहीं होना मुहम्मद दे गुलामां दा कबर विच फर्क पै जाना खासां दा ते आमां दा।